السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه
بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير سبحان الذي أسرى بعبده پاک او ذات جس نے سیر کرائی اپنے بندے محمد صلی اللہ علیہ وسلم نو لیلن رات دے تھوڑے حصے دے اندر من المسجد الحرام الى المسجد الاقصى مسجد حرام خانہ کعبہ تو لے کے الى المسجد الاقصى مسجد اقصی تک الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا او مسجد اقصی جدے اردا گردا اللہ نے بہت ہی برکتاں رکھیاں نے تاکہ اسی توانوں اپنیاں نشانیاں وکھا سکیے انہو هو السمیع البصیر بے شک اوفی اللہ خوب سننے والا اور خوب دیکھنے والا ہے ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین واسطے جو ساری کائنات دا خالق مالک اور رازق کے ذات کبریا ہر قسم دے شرکتوں مبرہ وحدہ لا شریک او حی قیوم علیم و حکیم ساری کائنات اس دی محتاج مگر او کسے دا محتاج نہیں ہے اللہ سبحانہ و تعالی دی تعریف تسبیح اور تحمید تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ شہد نالوں ود کے مٹھے تے گلاب دے پھول نالوں زیادہ خوشبودار میرے اور تساڑے دلاں دی بہار آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے میرے عزیز ساتھیوں بزرگوں آج دے
خطبہ جمعۃ المبارک دے اندر میں اللہ دے فضل و کرم دے نال قرآن اور احادیث دی روشنی دے اندر واقعہ معراج دا تذکرہ کرنا چاہنا۔ واقعہ معراج اے بارے حافظ ابن حجر رحمہ اللہ تعالی دے 10 قول انہوں نے بیان فرمائے نے۔ حافظ ابن حجر رحمہ اللہ تعالی او عظیم انسان نے جنہوں نے صحیح البخاری دی شرح لکھی ہے فتح الباری۔ فتح الباری دے اندر 10 اقوال نقل کیتے نے کہ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو معراج کس موقع تے کرایا گیا اور اے تاریخ کیڑی 10 اقوال نقل کیتے نے اور اے دے اندر بھی علماء دا شدید اختلاف ہے۔ تاریخ دا کوئی تعین پکا نہیں ہویا۔ کوئی آندا ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام نو محرم دا مہینہ سی ادو معراج کرائی گئی، ہجرت تو پہلے جڑا محرم دا مہینہ آیا او دے اندر معراج ہوئی۔ کسے رمضان المبارک دا مہینہ آکھیا، کسے نے ہجرت تو 6 مہینے پہلو آکھیا، کسے نے ہجرت تو 2 سال پہلو آکھیا، کسے نے ہجرت تو 3 سال پہلے آکھیا۔ اور حافظ ابن حجر رحمت اللہ علیہ فتح الباری دے اندر او لکھ دے نے کہ جو سکہ روایت وہ اے ملتی ہے کہ ہجرت تو 1 سال پہلے ربیع الاول دا مہینہ تے 12 نبوی دی تاریخ ہے۔ نبی پاک 13 سال مکے چ رہے اور 10 سال مدینے چ رہے، یعنی نبوت والی جڑی زندگی ہے، نبوت ملن والی زندگی۔ تو آندے نے کہ 12 سال جدوں ہو گئے پھر اللہ پاک نے مکی زندگی دے آخری دور اندر آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو معراج کرائی۔ بہرحال بعض لوگ 27 رجب نو آندے نے کہ 27 رجب اج 20 رجب ہے، 27 رجب نو نبی پاک نو معراج کرائی گئی۔ تاریخ اندر کوئی تعین نہیں، کوئی پکا نہیں پتا، کیوں کہ صحابہ نے جشن معراج نو جشن دے طور تے منایا نہیں۔ جے صحابہ مناندے تو پھر اے دے بارے واضح تن بات ساڑے سامنے موجود ہوندی اور ساڑے واسطے دلیل تے حجت بن جاندی۔ واقعہ معراج اے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے عظیم معجزہ عطا فرمایا۔ اللہ پاک دی حکمت تے مصلحت اور مختلف زمانیاں دے اندر مختلف ادوار دے اندر انبیاء نو اللہ پاک دنیا تے بھیج دے نے، مبعوث فرماندے نے، اور اس وقت دے لوگاں دا جس طرح دا حساب کتاب ہوندا ہے اسی قدر اللہ نبیاں نو بھیج دے نے۔ جیسے حضرت موسیٰ کلیم اللہ نو بھیجیا اس دور اندر کہ اونا دے زمانے دے اندر ہر پاسے جادو دی کارستانی چلیا کر دی سی، جادو کرنا کروانا یہ دے قائل بھی سن تے لوگ فائل بھی سن۔ اللہ پاک نے حضرت موسیٰ نو بھیجیا اور معجزہ ایسا دیتا ہے کہ سارے جادوگراں دے جادوآں دا اللہ نے پردہ چاک فرما دیتا۔ یعنی اللہ پاک دی حکمت اور مصلحت۔ اسی طرح نبی نوح علیہ السلام نو سفینہ
کشتی دا موجزہ عطا فرمایا، حضرت عیسیٰ علیہ السلام نو مردیاں نو زندہ کرن دا موجزہ عطا فرمایا، لیکن میں صدقے جاواں قربان جاں جدو میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی واری آئی تے اللہ پاک نے کسے نبی نو ایک موجزہ ہے، کسے نو دو، کسے نو تین، کسے نو پانچ تے کسے نو 10، کسے نو 20 موجزے دیتے ہیں، لیکن میرے پیغمبر نو اللہ پاک نے 3000 موجزات عطا فرما دیتے، اور اونا ہزاراں دی تعداد اندر موجزیاں دے وچوں ایک عظیم و شان موجزہ وہ ہے معراج۔ معراج میرے پیغمبر نو اللہ نے کرائی تے کس ویلے کرائی؟ جس وقت میرے پیغمبر دی زوجہ محترمہ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دنیا تو رحلت فرما گئیاں، جنہ دے نال میرے پیغمبر نو بڑی محبت تے بڑی الفت سی۔ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا آپ نے اپنا جان، اپنی مال، اپنی تجارت تے دولت پیغمبر دے قدمہ تے نچھاور کر دیتی۔ ایوی نہیں، میرے نبی اخیر زندگی تک وفات تک خدیجہ خدیجہ ہی کرتے رہے۔ اور اے واقعہ معراج ادوں ہویا جدوں میرے پیغمبر علیہ السلام نال محبت کرنے والا سگا چچا ابو طالب دنیا تو ٹر گیا۔ میرے پیغمبر نو جس وقت طائف والے آنے پتھر مارے تے میرے پیغمبر نو بڑیاں اذیتاں تے تکلیفاں پہنچائیاں، اور نبی علیہ السلام بڑے پریشان نے۔ فرمایا محبوبہ تو پریشان کیوں ہونا ہے؟ اے زمین والے تینوں پریشان پہ کر دینے تے میں رب تینوں عرشاں تے بلا کے تینوں تسلیاں نہ دواں تے مینوں رب کنے کہنا ہے؟ میں تیریاں تسلیاں واسطے تینوں 7 آسمانہ تے پہنچا دیاں گا، زمین والے تینوں پریشان کر دینے تے میرے عرشاں تے رہن والے نورانی مخلوق اے فرشتے تیرا بڑا گرم جوش انداز نال تیرا استقبال کرنگے۔ آؤ اللہ دا قرآن اعلان کردہ ہے، ذرا سماعت فرمان دے جانا تے اپنے سینے آنو قرآن دے نال منور فرمان دے جانا۔ اللہ کی فرمان دینے سبحان اللذی اسرا بے عبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اللذی بارکنا حولہ لنریہو من آیاتنا انہو والسمیع البصیر۔ آؤ ذرا ترجمہ سماعت فرماؤ۔ اللہ کی فرمان دینے میرے محبوبہ اے زمین والے تینوں تینا تنگ کر دیتا ہے، پریشان کر دیتا ہے، تے میں رب ہون توانیاں تسلیاں تشفیاں آواز دے، میں رب توانوں سیر کران لگاواں۔ سبحان اللذی، سبحان تا معنی کی ہے کہ اللہ بے عیب ہر نقص تو اللہ پاک، اللہ بے عیب تے اللہ ہر نقص تو پاک ہے۔ انزیہ اللہ تنزیہا، عربی جیدہ اے معنی بندا ہے کہ اللہ ہر عیب تو پاک ذات ہے، تے اللہ پاک نے اس واقعے نو بیان کرن تو پہلے لفظ سبحان آکھے ہے کہ او اللہ جیڑا پاک ہے، بے عیب اگرچہ لوگاں دی نظر دے اندر اے واقعہ کتنا ہی مشکل کیوں نہ ہوئے، لیکن اللہ دی نظر اندر کوئی چیز مشکل ہو سکتی۔ اللہ جو چاندے نے او کر سکتے نے، اللہ دی قدرت بڑی وسیع ہے۔ فرمایا سبحان اللذی اسرا بعبدہی
پاک او ذات جس نے سیر کرائی بے عبدی اپنے بندے محمد نو صلی اللہ علیہ وسلم. اللہ جی سیر تسا اپنے بندے نو کرائی ہے تے اللہ جی سیر کتھوں تک کرائی؟ فرمایا لیلا من المسجد الحرامی الی المسجد الاقصی. فرمایا پھر میں سیر رات دے تھوڑے حصے دے اندر کرا دیتی ہے، راتوں رات میں سیر کرائی ہے. میں مسجد حرام تو لے کے تے مسجد اقصی تک اپنے نبی نو لے گیا وا. ہن مسجد حرام تو کی مراد ہے؟ خانہ کعبہ بیت اللہ. اتھوں پیغمبر علیہ السلام نو اس جگہ تو لے کے پھر مسجد اقصی او فلسطین دے اندر شام دے اندر مسجد موجود ہے. مسجد اقصی تک تے اس دور دے اندر جدوں آمد و رفت دے اتنے ذرائع نہیں سن، جدوں گڈیاں کاراں اے چیزاں نہیں سن، ادوں سفر لوگ کردے سن عرب دے تے 40 راتاں لگ دیاں سن. کنیاں راتاں لگ دیاں سن؟ 40 راتاں دا سفر مسجد حرام تو لے کے تے مسجد اقصی تک. ویکھو اللہ دی قدرت دے کیا کہنے، اللہ نے ایک رات چاہی سفر کرا دیتا ہے. تے ایتھے ہی بس نہیں، ایک رات سفر اللہ پاک نے کرایا ہے. اے تے مسجد حرام تو لے کے مسجد اقصی تک ہے، یعنی مکے تو لے کے فلسطین شام تک ہے. تے پھر اس مسجد اقصی تو لے کے اللہ نے 7ویں آسمان تک کرا دیتا ہے. تھوڑے جے حصے چ لیلن دا جڑا لفظ ہے نا، اے لیلن دی تنوین ایدہ معنی تھوڑا جہا رات دا حصہ. اللہ فرماندے نے لیلا من المسجد الحرامی الی المسجد الاقصی والذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. اللہ اللہ آؤ پروانے ہو قرآن دے ہو. ہن میں ایسے ہی قرآن دی ایت دے پیش نظر تواڈے سامنے صحیح البخاری دی حدیث کیوں نہ رکھا. میرے پیغمبر نو معراج کس موقع تے کیویں کرائی گئی ہے؟ اللہ دے سونے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے آؤ حدیث دے ترک علیحدہ علیحدہ الفاظ علیحدہ علیحدہ نے، یعنی کسے راوی نے جویں سنیا انج بیان کر دیتا ہے، جنہیں اگوں سنیا انہیں کسی اور طریقے نال بیان کر دیتا ہے. کوئی آندا ہے اور اے واقعہ بیان کرنے والے 25 صحابہ نے. کتنے صحابہ نے؟ 25 صحابہ دی تعداد ہے، جنہ دے وچ صحابیات بھی نے اور جنہ دے وچوں اولین ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا او بھی نے. 25 صحابہ نے جنہوں نے بیان کیتا واقعہ معراج. آؤ مختلف الفاظ کہ آقا علیہ السلام فرماندے نے میں اپنے علی المرتضی رضی اللہ تعالی عنہ اونا دی ہمشیرہ ام ہانی دے کر لیٹے آواں. ایک صحابی نے بیان کیتا ہے تے دوسرا ایک بیان کرتا ہے کہ نبی علیہ السلام فرماندے نے کہ میں ہجر دے اندر لیٹے آواں. پھر ایک صحابی بیان کرتا ہے وہ آمدہ نبی علیہ السلام فرماندے نے میں حتیم دے اندر لیٹے آواں. ہجر تے حتیم ایک کوئی جگہ دا نام ہے. اور جڑی بیت اللہ دے نال دیوار ہے نا گلائی دے اندر جڑی جگہ ابراہیم علیہ السلام نے اللہ اونا دی بنیاد او تو اس دیوار بیت اللہ دے اندر سی، وہ پورا بیت اللہ سی. لیکن مکے والے اینا کل مال و دولت کمی واقعہ ہو گئی، حلال دی کمائی ختم ہو گئی تے اینا او جگہ چھڑ دیتی اس حتیم دے اندر. اللہ دے پیغمبران دینے میں لیٹے آواں. انہیں راوی مختلف بیان کر دینے. اللہ اکبر. لیکن اللہ پاک قرآن اندر کی بیان کر دینے لیلا من المسجد الحرام
کہ اساں مسجد حرام تو مسجد اقصا تک پتہ اے چلیا جے نبی پاک سیدہ ام ہانی دے گھر سن یا نبی علیہ الصلوۃ والسلام کسے بھی جگہ تے موجود سن یا اپنے گھر دے اندر سن، جبریل امین آندے نے تے میرے پیغمبر نو اٹھایا، رات دا جو قصہ وے میرے پیغمبر نو اٹھا کے مسجد حرام چ لے آندے نے، یا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام حتیم دے اندر لیٹے نے تے اللہ دے نبی فرماندے نے اجے میں سون دی کوشش پیا کرنا وا، اجے میں لیٹی آئی ہاں، اجے میں صحیح ستا نہیں کوشش پیا کرنا، یعنی نائم ستا وا۔ نائم آندے نے جیڑا اجے صحیح گوڑی نیندر نہیں ستا، اجے ارادہ کیتا ہے، اکھاں میں بند کیتیاں نے تے جبریل امین علیہ السلام آئے میرے کول تے آ کے مینوں اٹھاندے نے، جبریل نے مینوں اٹھایا، اٹھا کے نا تے پھر میرے سینے نو چاک کر دیتا، میرا آپریشن کر دیتا، سینے تو لے کے ناف تک اے میرا سینہ چیر دیتا جاندا ہے تے مینوں نا آب زمزم دا اللہ جڑا کنواں ہے او دے قریب لے جایا جاندا ہے تے جبریل آسمانہ تو آیا تے جنت دا ایک سونے دا تھال بھی اپنے ہاتھ وچ لے کے آیا ہے، اس تھال دے اندر میرے دل نو کڈ کے رکھ دیتا جاندا ہے تے ایمان تے حکمت دے نال میرے دل نو پریا جاندا ہے، زمزم دے پانی نال میرے سینے نو تو دیندا ہے، جبریل زمزم دے پانی نال میرے پیغمبر دے سینے نو تو رہا ہے، نالے دل نو ایمان و حکمت نال پر دیتا ہے۔ پھر اسی طرح اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے پھر اسی طرح میرے دل نو سینے دے اندر رکھ کے ٹانکے لگا دیتے جاندے نے، انج لگدا جویں کدی آپریشن ہویا ہی نہیں۔ اللہ اج دے سائنسی دور ڈاکٹر آپریشن کردے نے تے کئی دنوں بعد جا کے زخم چھٹدا ہے تے آرام آوندا ہے، اللہ کدھرے بے ہوش کیتا جاندا ہے، کدھرے ٹیکے لگائے جاندے نے، پھر آپریشن ہوندا ہے۔ واہ مالکا میں تیری قدرت تو قربان جاواں، صدقے جاواں، اللہ پاک نے اپنی قدرت دے کرشمے وکھائے نے، میرے پیغمبر نو بے ہوش بھی نہیں کیتا، میرے پیغمبر نو تکلیف بھی نہیں ہوئی، میرے پیغمبر نو کوئی اذیت بھی نہیں پہنچی، اللہ دے پیغمبر نو کچھ بھی نہیں ہویا، سینہ باہر کر دیتا ہے، دل باہر کڈے ہے، سینہ چاک کیتا ہے، پھر اسی طرح دل رکھ دیتا ہے تے پھر اللہ دے سونے محبوب پیغمبر کی فرماندے نے آندے نے جبریل نہ مینوں آندا کی ہے آ چلیے رب دا توانوں پیغام آ گیا ہے، اللہ نے توانوں بلایا ہے، سبحان الذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ دے نبی کی فرماندے نے ہن جبریل مینوں کی آندے نے آؤ اللہ دا پیغام آ گیا ہے تے میں توانوں لین واسطے آیا، اللہ توانوں سیر کران واسطے بلا رہے نے تے نبی علیہ السلام کی فرماندے نے جبریل اینی پیا گل کردا ہے تے نال جبریل میں ویکھیا کی ہے کہ ایک پاسے ایک براق کھڑا ہے، براق گدے نالوں وڈا ہے تے کھچر نالوں چھوٹا ایک جانور ہے، اے سواری کھڑی ہے سفید رنگ دی ہے تے اللہ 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 میں اے دے اوپر بہ جانا وا۔ ایک حدیث دے اندر اے ہوندا ہے کہ نبی علیہ السلام فرماندے نے اونوں لغاماں وی پیاں نے تے لغام جبریل پکڑ لیندے نے، او دے اوپر کاٹھی وی ہے، اس کاٹھی دے زینے تے پیر رکھ کے اوپر چڑھ جانا تے میں اس سواری دے اوپر براق جنوں کیا جاندا ہے میں او دے اوپر سوار ہو جانا تے او سوار جڑا ہے نا او جڑی سواری ہے او شوخی کرن لگ پیندی ہے، ہلن لگ پیندی ہے، اللہ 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 جدو سواری شوخی کر دی ہے
हिल दी ओनू शौक चढ़ गया कि मेरे उत्ते आमीना दा लाल आ गया, मेरे उत्ते जग्गां दा पीर बह गया। ते जदों ओ शोखी करदा हिलदा उछलदा कूददा ते जबरील की आंदे ने ए बुराक फमारा के बाका आदुन अकरमु अल्लाह मैनू। ए बुराक तेनू नहीं पता, तेनू नहीं मालूम कि तेरे ऊपर इस तो पहला कोई अजीम सवार नहीं होया। तेरे ऊपर अज ओ सवार सवारी करदा जेड़ा अल्लाह दे हां पूरी कायनात विचों सब नालों मुअज्जज है। तेरे यहाँ ओ सवार होया, सवार तेरे यहाँ बड़ा आला तेरे ऊपर सवारी करने वास्ते बैठा है। और अल्लाह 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 बहरहाल बुराक ए सवारी दे ऊपर मेरे पैगंबर सवार ने। और नबी अलैहि सलाम फरमांदे ने एदी रफ्तार इतनी ज्यादा है कि जिथों तक एदी निगाह जांदी है उथों तक एदे कदम जांदे ने, जिथों तक निगाह पहुंचदी है उथों तक एदे कदम पे लगदे ने। एडी तेजी दे नाल अल्लाह अल्लाह ए बुराक पे आ जा रहे हैं। ते किधर जा रहे हैं? इलल मस्जिदिल अक़सा, मस्जिद अक़सा तक। और बाद रवायात के अंदर उलमा बयान करते हैं कि रस्ते दे अंदर अल्लाह दे नबी ने इस मकाम ते भी नफल पढ़े, नमाज पढ़ी, फलाने मकाम ते भी नमाज पढ़ी, फलानी जगह ते भी नमाज पढ़ी। ये रवायात ज़ईफ ने, ये रवायात सिक्का नहीं। बहरहाल मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका दी सलातो व सलाम मस्जिद अक़सा ते पहुंचदे ने। मेरे पैगंबर फरमांदे ने कि ओ जिस खौंटी दे ऊपर दूसरे अंबिया अपने जानवरां नू बन्निया करदे सन, मैं उस खौंटी दे इस सवारी नू बन दिता बुराक नू। मैं मस्जिद नबवी दे अंदर मस्जिद अक़सा दे अंदर जदों मैं दाखिल हुन्ना वा ते वेना कियां के हर तरफ अंबिया दियां कितारां लगियां होइयां ने। नबी नबी ने हर पासे अंबिया ने। अल्लाह अल्लाह ओ जा अक़सा च पहुंचे मेरे आका प्यारे खड़े सन नबी इंतजारी च सारे। तां नबियां नू ऐलान जिबरील कीता सफा ठीक कर लो इमाम आ गया है। मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप मस्जिद अक़सा च पहुंचते ने बुराक सवारी दे ऊपर। मेरे पैगंबर नू अल्लाह ने इन्नी इज्जत इकराम दिता है, इन्ना प्रोटोकॉल दिता है। जिबरील ने लुगामा फड़िया ने मस्जिद अक़सा च मेरे पैगंबर पहुंचे। अल्लाह ते साडे बाबा जी समसाम आखो रहमतुल्लाह अल्लाह उन्होंने बुजुर्गों की कबर नू मुनव्वर फरमाए। उन्हें बड़ी प्यारी तर्जमानी की थी। आमदे ने सुते रैन सिद्दीक फारूक होरी तू फलका ते आ जा चुप करके ओ बुराक ते चढ़ के लाए लसरा अक़सा नू सजा जा चुप करके। अक़सा दे विच निशान कई जो बनाए मैं तेरे वेखन लई। ओ मुंह चुक चुक वेंदे सारे नबी, मुंह चुक चुक वेंदे सारे नबी। दो रकता पढ़ा जा चुप करके उथों मार पलाक बुराक उते लखते विच हफत अफलाक उते। ओ जिथे कोई आ सकिया नहीं उन्हां जगह ते आ जा चुप करके। ओ जन्नत दिया निकलन चीका ने अज रात मेराज उड़ी का आने। मेरे मलक ते हूरा
सैकदे ने प्यारी शक्ल वेखा जा चुप करके ओ सिदरा ते छड़ जिबरीले नू सिदरा ते बुराक रंगीले नू और रफ रफ दे राकेट विच चढ़ के बाकी सफर मुका जा चुप करके और तू है अबद ते मैं माबूद तेरा तू साजिद मैं मसजूद तेरा ओ मेरे सामने अत्तहियात दे दो को बोल सुना जा चुप करके ओ ले जा तोहफा पाक नमाज़ां दा ले जा तोहफा पाक नमाज़ां दा वल सिख दा इजज़ नियाज़ां दा ओ समसाम सने ओ गुनाहगार उम्मत बख्शा जा चुप करके। बहरहाल परवाने ओ कुरान दियो मैं जेड़ी गल पिया करना मेरे पैगंबर मस्जिद अक्सा च पहुंचते ने अंबिया दियां कितारां लगियां होइयां ने आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने उन्हां नबियां नू अल्लाह अल्लाह इमामत मैं मुहम्मद ने कराई। हजरत बाबा जी आदम अलैहिस्सलाम दे बारे कोई नबी सोचते होंगे अज ते बाबा जी आदम सफीउल्ला इन्हों कहा जाता है। अज आदम अलैहिस्सलाम मुसल्ले ते खड़े होंगे अज नू नजीउल्ला जिन्होंने आदमे सानी का लकब मिले है अज लगता नू नजीउल्ला अलैहिस्सलाम इमामत करानगे। अज जनाबे इब्राहीम जड़े अल्लाह दे बड़े खलील ने जिन्होंने अल्लाह पाक ने वत्तखज़ल्ला इब्राहीम खलीला आखे है कि अज इब्राहीम जमात करान गए। अज जनाबे मूसा कलीमुल्ला मूसा रब दा ओ नबी है जेड़ा लाडला नबी है कि रब डायरेक्ट गल्लां करते रहे ने। अज लगता मूसा इमामत करान गए अज लगता ईसा इमामत करान गए और लेकिन सारे नबी अल्लाह अल्लाह खड़े ने कितारां दे अंदर। हुण जिबरील ने ऐलान कर दिता अज इमामत किसे नबी नहीं करानी अज इमामत करानी है ते इमामुल अंबिया ने करानी है। मेरे नबी अगे मुहम्मद रसूलुल्लाह सन अज इमामुल अंबिया बन गए ने अज नबियां दे इमाम बन गए। जिबरील ने बाजू पकड़िया ते मेरे पैगंबर नू मुसल्ले ते खलार दिता है सोनिया तुसा नमाज पढ़ानी है। पिछे सारे नबी ने ते ओ आलमे अरवाह दे अंदर जेड़ा वादा लिया सी लतो मैनुन्ना बेही वाला तनसुरुन्ना काला अकरार तुम व अखज तुम अला जालिकुम इसरी कालू अकरारना। उथे उन्हें इकरार किया वादा किया सी नबियां दियां रूहां नू रब ने कठिया किया जदों जमीन आसमान नू बनाया ते नबियां नू कठिया किया फरमाया मैं एक रसूल तुहाडे अंदर भेज दियां ते तुहाडी नबूवत दे सिक्के चलदे होण अपनियां नबूवतां छड्ड देनियां जे ते उस पैगंबर दी नबूवत ते ईमान ले आउणा। अल्लाह पाक ने उस वादे की तौसीक इत्थे कराई सारे नबी पीछे मुक्तदी बन गए। मेरे नबी नबियां दे इमाम बन जाते नबी सारे मुक्तदी ने। बाबा जी आदम तो लैके जिन्ने नबी आए 1,24,000 पैगंबर ते रसूल सारे पीछे खड़े ने ते अल्लाह दे सोने महबूब पैगंबर ने इमामत कराई। 2 रकतां मेरे नबी ने पढ़ाइया। हुण 2 रकतां जिस वक्त पढ़ा लईयां ना ते जिबरील ने मेरे नबी दे सामने मेहमान नवाजी वास्ते चंद प्याले पेश फरमा दिते। एक प्याला दुध दा एक प्याला शहद दा एक प्याला पानी दा और एक प्याला शराब दा। ये 4 प्याले पेश किए बल्कि हाफिज इब्न हजर आंदे ने ये प्याले जड़े पेश फरमाए ने
اے جنت دیاں 4 نہراں نے انہاں نہراں دے وچوں جبریل لے کے آوندا ہے اور 4 نہراں او 4 نہراں کیسیاں ایسا پانی ہے جنت دے نہر دا جڑا کدی تبدیل ہی نہیں ہوندا جدا کدی ذائقہ متغیر نہیں ہوندا ایسی شراب پاک ہے جڑی تبدیل ہی نہیں ہوندی جدا ذائقہ ہی بڑا لذیذ ہے ایسے دودھ دی نہر ہے جڑا دودھ دی بڑا سفید تے خالص ہے اللہ جدا ذائقہ ہی بڑا اعلیٰ ہے اور اینا 4 نہراں دے وچوں جبریل نے انج 4 پیالے پیش فرمائے میرے پیغمبر دی مہمان نوازی کی تھی آقا علیہ السلام نے پیالیاں وال ویکھیا تے میرے پیغمبر نے دودھ دے پیالے نو نوش فرما لیا فرمایا محبوبہ واقعی تسی فطرت نو پسند کیتا ہے آپ فطرتی گالے دودھ خالص ہوندا ہے تے دودھ جیڑا ہے اللہ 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 اے انسان دی فطرت دے اندر لکھیا گیا ہے بچہ بچپن تو شیر خارگی دی عمر چ دودھ پیندا ہے بڑا ہو کے بھی دودھ نو پیندا ہے فرمایا تسا فطرت نو پسند کیتا ہے اس تو اے دین اسلام دین فطرت اللہ نے توانو دے دیتا ہے جے تسی شراب دے پیالے نو پکڑ لیندے تے تواڈی امت گمراہ ہو جاندی تسا دودھ نو پسند کیتا آقا علیہ السلام فرماندے نے میں نماز تو فارغ ہویا میں مہمان نوازی دے طور تے جبریل کولوں دودھ دا پیالہ نوش فرمایا پھر ادو بعد ایک آدمی ہے انج اگے ود کیوں لگا جبریل آندا اینو جان دیو کون ہے فرمایا نہیں میں نہیں جاندا فرمایا اے جہنم دا دروغیاں دا سردار ہے اے مالک اے دا نام ہے اینو سلام کرو اللہ دے نبی آندے نے میں اگے ہو کے سلام کرن چاہنا سا کرن ہی لگا وا او پہل کر کے مینوں سلام کر دیندا ہے اللہ پھر ادو بعد اے تے سفر ہو گیا براق دے ذریعے مسجد اقصی تک ہن اللہ پاک نے ایک سیڑھی دا بندوبست کر دیتا وہ سیڑھی جی دے سینے سونے دینے میرے پیغمبر اس سیڑھی دے اوپر تشریف لے جاندے نے جبریل اس سیڑھی نو بڑی تیزی نال آسمان وال لے کے جاندا پیا پروانے او قرآن دے او حدیث پاک دے اندر جدوں اے زمین دی سیر دا تذکرہ ہوندا ہے نا قرآن پاک نے اوتھے اسرا دا لفظ آکھے ہے اسرا سیر کرائی اونوں اسرا کہندے نے زمینی سفر نو بیت اللہ تے لے کے تے فلسطین مسجد اقصی تک جڑا سفر اینو آندے نے اسرا اینو آندے نے اسرا تے جڑی معراج اے لفظ آندے نے مسجد اقصی تو لے کے جڑا 7ویں آسمان تک سفر ہے اونوں آندے نے معراج اوریجا یا رجو اوریجا بھی اے لفظ ہوندے نے معراج دے وچوں اے لفظ نے جدا معنی ہے سیڑھی دے اوپر چڑھنا نبی علیہ الصلوۃ والسلام انہوں سیڑھی دے اوپر تشریف لے گئے جبریل سیڑھی نو بڑی تیزی دے نال انج پرواز کرتے جاندے نے میرے پیغمبر ان آسمانہ دی سیر کرن واسطے لے جایا جاندا ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں پہلے آسمان تے جدوں پہنچے آنا تے جبریل نے دستک دتی آسمان دے دروازے نو دستک دتی تے اندروں جڑا نورانی فرشتہ ہے جدی ڈیوٹی لگی سی دروازے دا خازن اللہ اللہ پوچھدا کون پوچھدا میں نے حدیث بندہ سمجھ کے پڑھے تے عقیدے صحیح ہو جاندے نے پتہ لگا فرشتے نو بھی علم غیب کسے نو رب تو سوا علم غیب فرشتے نو نہیں پتہ کون آیا تے جبریل آندے نے میں جبریل اچھا تسی آئے ہو جی خیر نال جی میرے نال محمد صلی اللہ علیہ وسلم نے اچھا تے اے دسو انہاں نو بلایا گیا ہے یا آپ آئے نے نہیں اللہ نے سنا کلا کے بلوایا ہے اللہ نے سنا بھیج کے اے نانو بلوایا ہے تے اچھا تے پھر اے فرشتہ دروازہ پہلے آسمان دا کھول دے دروازہ کھولے آنا تے اللہ دے نبی اندر آپ فرماندے نے میں داخل ہونا ہوا تے اے فرشتہ نال بلا کی آمدہ مرحبا بھی والا نعم المجیع جاء فرشتہ آندہ ہے او خوش آمدید ہوئے
وہ کیسا ہی برکت والا ہے جڑا برکتاں لے کے آ گیا ہے، بڑا ہی بابرکت ہے جڑا آن والا مہمان آیا ہے۔ اللہ کیسا ہی اچھا برکت والا انسان تے آدمی ہے جنوں اللہ نے آسمانہ تے بلا لے ہے، فرشتہ اہلاً و سہلاً استقبال کر دے۔ میرے پیغمبر آمدے نے میں پہلے آسمان تے پھر داخل ہونا ہوا تے جبریل آمدے نے آپ بابا جی آدم علیہ السلام نے آندے نے ایک آدمی ویکھیا تے جبریل آکھیا یہ تے آدم نے، اے تواڈے باپ آدم علیہ السلام نے، انہاں نوں سلام آکھو۔ میں سلام آکھی، انہاں سلام دا جواب دیتا تے نالے کی آندے نے مرحبا بالنبی صالح والابن صالح۔ بابا جی آدم کی آندے نے اے میرے نیک بیٹے تے نیک نبی تینوں خوش آمدید ہوئے، تو بڑا ہی ببرکتاں والا ہے جنہاں تینوں آسمانہ تے رب نے بلا لے ہے۔ تے پھر نا نبی پاک آندے نے میں ویکھیا کی ہے کہ بابا جی آدم علیہ السلام جدوں میں پرواز کرن لگا نا جبریل دے ذریعے دوسرے آسمان وال جان لگا تے ویکھیا بابا جی آدم سجے پاسے ویندے نے تے مسکران لگ پیندے نے، کھبے واسے ویندے نے تے رونا شروع کر دیندے نے۔ میں پوچھیا جبریل کی معاملہ ہے؟ فرمایا آ سجے پاسے جڑیاں روحاں نے اے روحاں دیاں پرچھائیاں نے، بابا جی آدم اے ناول ویندے نے تے خوش ہوندے نے، تے کھبے پاسے بھی روحاں تے انہاں دیاں پرچھائیاں جدو ادھر ویندے نے تے رون لگ پیندے نے۔ فرمایا سجے پاسے والے اے جنتی لوگ نے۔ اے کون لوگ نے؟ دعا کرو اللہ سانو انہاں چ شمار فرما۔ اے سجے پاسے والے جنتی نے تے بابا جی آدم خوش ہوندے نے کہ اللہ میری امت نو جنت دے دیتی آ، تے کھبے پاسے والے جڑے نے اے جہنمی نے تے بابا جی آدم رون لگ پیندے نے۔ اللہ میں انیاں محنتاں کیتیاں میں گیا، اللہ زمین تے نازل ہویا، زمین تے تو مینوں بھیجیا، اللہ ہائے میری امت کیڑے پاسے کیڑے رستے نو اختیار نہ کر لیا۔ تے آخر اللہ دے نبی آمدے نے میں دوسرے آسمان تے پہنچنا، اوتھے بھی فرشتہ پوچھ دے کون؟ تے جبریل آمدے میں جبریل اہے تواڈے نال کون؟ میرے نال محمد صلی اللہ علیہ وسلم نے اہے اے آئے نے یا اے نانو بلایا گیا ہے، اے نانو بلوایا گیا وے۔ دروازہ کھولیا تے مرحبا آکھیا فرشتیاں نے، اللہ اہلا و سہلا آکھیا۔ میرے پیغمبر آمدے نے میں دوسرے آسمان تے جدو قدم رکھیا ویکھیا تے حضرت عیسیٰ تے یحییٰ علیہ السلام نے۔ میری ملاقات یحییٰ تے عیسیٰ نال ہوئی جڑے دوویں خالہ زاد بھائی نے، انہاں نال ملاقات ہوئی۔ پھر تیسرے آسمان وال پرواز کردہ میں گیا، تیسرے آسمان تے اللہ دے نبی آمدے نے پہنچیا، دستک دیتی جبریل نے، پھر اونجی استقبال کیتا جویں پہلے آسمانہ تے کیتا گیا ہے۔ اللہ دے نبی آمدے نے میں تیسرے آسمان تے پہنچیا ویکھیا کی کہ جناب یوسف علیہ السلام، نبی یوسف آمدے نے، نبی علیہ السلام جبریل نے آکھیا اے یوسف اے نبی یوسف علیہ السلام نے، اللہ دے نبی آمدے نے میں حضرت یوسف نو جدوں ویکھیا وقد اوتیا شطر الحسن، حضرت یوسف ایڈے سونے مینوں انج لگا جویں اللہ نے دنیا دا ادھا حسن کلے یوسف نو عطا فرما دیتا۔ تیسرے آسمان تے میری یوسف نہ ملاقات ہوئی، پھر میں پرواز کردہ کردہ چوتھے آسمان تے پہنچیا، چوتھے آسمان تے جناب ادریس نال ملاقات ہوندی ہے۔ پھر چوتھے آسمان تو بعد میں پرواز کردہ کردہ پنجویں آسمان تے پہنچیا، پنجویں آسمان تے جناب ہارون علیہ السلام نال ملاقات ہوئی۔ پھر میں پنجویں آسمان تو پرواز کردہ کردہ جبریل نال میرے پیغمبر پہ جاندے نے، اے پرواز جبریل پہ کرام دینے پہ پنجویں آسمان تے ہارون نال ملاقات، چھویں آسمان تے میں پہنچیا تے جناب موسیٰ کلیم اللہ نال میری ملاقات ہوندی ہے، تے موسیٰ کلیم اللہ میرا بڑا استقبال کر دینے، بڑیاں دعائیں خیر دیاں دعاواں اونا دیتیاں۔ آخر جدو میں چلا نا ستویں آسمان تے موسیٰ کلیم اللہ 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 وہ آمدے نے یا رب حاضل غلام، اے میرے یا ربا
اللہ ایک ایسا عظیم نوجوان ہے جدی امت دے لوگ کسرت دے نال اللہ جنت چلے جان گے تے میری امت نو میں بڑی اونا تے محنت کی تھی او جہنم چ ٹر جان گے چند تھوڑے لوگ نے جنہ جنت جانا ہے تے حضرت موسیٰ اینی گل سوچ دینے تے نارے رون لگ پیندے نے اللہ اللہ اے حسد دی بنا تو نہیں کہ حسد آ گیا سی انہاں دے دل اندر نہیں اس وجہ تو نہیں بلکہ اس وجہ تو کہ نبی دے جننے پیروکار زیادہ ہوندے نے اونیاں نیکیاں نبی دے کھاتے چ پیندیاں جاندیاں تے اللہ اس نبی نو تو بھیجے آئی تے جنہوں قیامت واسطے قیامت تک واسطے نبی بنا کے بھیج دیتا ہی تے جدی امت دے لوگ بھی بڑے ہونگے تے جدے رتبے بھی سب تو اعلیٰ ہونگے اللہ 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 بارہ نبی موسیٰ علیہ السلام نال 6ویں آسمان تے ملاقات ہوندی ہے تے 7ویں آسمان تے اللہ دے نبی آمدے نے میں پرواز کردا اوتھے پہنچے آنا تے 7ویں آسمان تے میں کیویں ناواں کہ جناب ابراہیم خلیل اللہ نے علیہ السلام جبریل آمدے نے اے ابراہیم نے جد الانبیاء نے تے حضرت ابراہیم نے نا بیت المعمور نال ٹیک لگائی بیت المعمور جویں دنیا تے خانہ کعبہ بیت اللہ آسمان تے ایویں بیت المعمور او دی بالکل سیدھ دے اوپر اور ایسا بیت المعمور صحیح البخاری دے اندر حدیث ہے نبی علیہ السلام نے فرمایا او دے وچ روزانہ 70,000 فرشتے نماز پڑھ دینے تے او روزانہ 70,000 نماز پڑھ کے نکل جاندے نے تے قیامت تک اونا دی دوبارہ واری کوئی نہیں آنی اینی تعداد اللہ دی نورانی مخلوق دی 70,000 فرشتے روزانہ دے اندر داخل ہوندے نے نماز پڑھ دے نکل دے نے پھر اگلے دن پھر 70,000 پھر اونا دی واری پرت کے آنی نہیں اللہ بیت المعمور دے نال حضرت ابراہیم نے ٹیک لگائی ہے تے اللہ اللہ آپ نے بھی مرحبا بن نبی صالح والابن صالح اللہ اللہ میرے پیغمبر دا استقبال کیتا اے نیک بیٹے نیک نبی تو انو خوش آمدید ہوئے تے اللہ دے نبی علیہ السلام فرماندے نے جدو میں ہور اوتاں پرواز کرن لگا جبریل دے نال سدرۃ المنتہا 7ویں آسمان دے اوپر سدرۃ المنتہا دا درخت ہے اللہ اللہ تے جدو میں اوتے پہنچن لگا نا جان لگا تے مینو حضرت ابراہیم کی آمدے نے لکی تو ابراہیم لیلتا اسریا نبی پاک فرماندے نے جدو 7ویں آسمان تے میری ابراہیم علیہ السلام نال ملاقات ہوندی ہے تے او آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم جدو تسی واپس زمین تے گئے نا تے اپنی امت نو میرا سلام آکھے آجے تے نالے آکھے آجے اپنی امت نو کہ ان الجنت طیبۃ تربا اے جنت دی مٹی بڑی پکیزہ ہے جنت بڑی کھلی ہے اے بڑی چٹیل میدان ہے اے دے اندر شجر کاری اپنی امت نو آکھے آجے کرے آجے درخت تے بوٹے لایا آجے اے او کیویں کہ اپنی امت نو آکھے آجے او پڑھیا کرن سبحان اللہ دادا توڑا نہیں جی کردہ جنت درخت لگ جائے پڑھو سبحان اللہ والحمدللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ اے جتنے بھی لفظ تواڈی امت دے اے فرد پڑھن گے ہر لفظ دے بدلے اللہ جنت دے اندر درخت لاندے جان گے اللہ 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 میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میں پھر سدرۃ المنتہا تے پہنچے اج دا تذکرہ اللہ پاک نے کیتا ہے جڑی زمینی سیر ہے اے دا تذکرہ
15वां पारा सूरा बनी इसराइल दे अंदर ते जेड़ी सैर अल्लाह पाक ने आसमानी कराई है ओदा तज़किरा सूरा नजम 27 पारा अल्लाह की फरमांदे ने आओ रब दा कुरान समात फरमाया जे फरमाया सुम्मा दना फतदल्ला फकाना काबा कउसैन औ अदना फअौहा इला अब्दई मा औआ मा कज़बल फुआदु मा रआ अफतुमारूनहु अला मा यरा वलक़द रआहु नज़लतन उख़रा इंद सिदरतिल मुंतहा इंदहा जन्नतुल मअवा इज़ यग़शा सिदरत मा यग़शा मा ज़ाग़ल बसरु व मा तग़ा लक़द रआ मिन आयाति रब्बिल कुबरा। आज आसमानी सैर दा तज़किरा पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने फिर मैं सिदरतुल मुंतहा तक पहुंचया। ए सिदरा की एक बेरी दा दरख्त है। नबी पाक फरमांदे ने एदे बेर वड्डे वड्डे जिवें अल्लाह अल्लाह मटके हुंदे ने इस तरह बड़े बड़े बेर एदे फाले नूं लगया होया है ते एदे पत्तर हाथी दे कान जितने बड़े बड़े ने पत्तर जिहड़े ने हाथी दे कान जिड्डे वड्डे वड्डे। फिर नबी अली सलाम फरमाते ने मैं वेना की कि सोने दे कीड़े एदे आले दुआले चहल पहल पे करते ने सोने दे परवाने आले दुआले मंड रहे ने आले दुआले उड़ते ने पे अल्लाह अल्लाह। ये आखिरी इंतहा जगह आखिरी जगह जिथों तक अल्लाह दे नबी पहुंचे ते बाद झूठी रवायत मन गर्द जिदा तस्करा ही नहीं मिलता अहे जबरील आंदे ने मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम गल वे एदू अगे हूं नहीं मैं जा सकता एदू अगे मैं गया तो मेरे पड़ सड़ जाने जिदा सबूत ही कोई नहीं हवाला ही नहीं। अल्लाह अकबर। सिदरतुल मुंतहा ते अल्लाह दे नबी पहुंचे। आप फरमाते ने मैं सिदरतुल मुंतहा दे करीब मैं आवाज पिया सुनना जिमें आवाज पई आउंदी है लिखन दी। नबी अलैहि सलाम फरमाते ने असमाऊ शरीफिल अकलाम कलमा दे चलन दी आवाज पई आउंदी है यानी उस जगह ते लोहे महफूज किताब अल्लाह पाक कोल जिदे अंदर फरिश्ते अल्लाह दे फैसले नकल करते ने अल्लाह दे फैसले लिखते ने ते इन्नी कसीर तदाद अंदर ने कि उन्हां दे यक लख्त लिखन दी वजह तो कहकशां दा शोर आउंदा। मैं वो शोर पिया सुनना उथों तक पहुंचे अल्लाह दे सोने महबूब पैगंबर। फिर सिदरतुल मुंतहा ते मेरे नबी जदों पहुंचदे ने ते सिदरतुल मुंतहा ते अल्लाह दे नबी फरमांदे ने मैं इत्थे चार नहरा वेना वा दो ते ज़ाहरी नहरा ने एक नील है ते एक फुरात है ते दो नहरा जन्नत दे विचों एदी जड़ चों निकलदियां आउंदियां ने जन्नत चों ते ओ दो नहरा एक जईहान है ते एक सईहान है। ये चार नहरा भी मैं उत्थे सिदरतुल मुंतहा ते वेखियां। अल्लाह अल्लाह। और उस सिदरतुल मुंतहा ते अल्लाह पाक ने मैनू जन्नत दे मुशाहदे भी कराए जन्नत दी सैर कराई। मैं इंदहा जन्नतुल मअवा मैं जन्नत दे मावा वेखी जन्नत च गया ते जन्नत दे अल्लाह पाक ने मुशाहदात कराए। मैं वेखिया कि जन्नत दे अंदर चलदियां इंज टुरदियां मैनू एक बड़ी उम्दा खुशबू आई ते मैं जबरील नूं पुछया मन हाउलाई आ खुशबू किदी है। फरमाया कि ए खुशबू ओ फिरौन दे दौर दी एक मशाता बीबी खतून है ओदी ते ओदे बच्चियां दी खुशबू है। मशाता दा मतलब है ब्यूटी मेकर।
اے فرعون دی بیٹی دے سر چ کنگھی کریا کردی سی، اونوں تیار کریا کردی سی، عربی چ مشاتا اینوں کہندے نے، بیوٹی میکر۔ تو اے او دی خوشبو پئی آندی او تے او دے بچے اے او کیویں جبریل نے دسیا کہ اس طرح کہ اے فرعون دی بیٹی دی کنگھی اے خاتون پئی کردی سی ایک دن، تے اے دے ہاتھ وچوں کنگھی ڈگ پئی تے انہیں آکھیا بسم اللہ، کی آکھیا بسم اللہ۔ تے فرعون دی بیٹی آندی ہے رب کنوں پئی آنی ہے، میرا باپ تو علاوہ بھی کوئی رب ہو سکتا ہے، تو میرے باپ دا نام ہے کدا نام پئی لینی ہے، کیڑا اللہ تیرا کیڑا الہ؟ تے اے کی آندی ہے خاتون مشاتا جنہوں کئی ماشتا آندے نے، اے کی آندی ہے، اے آندی ہے کہ اے فرعون دی بیٹی میں اس رب دا نام پئی لینی آ جیڑا رب تیرے باپ نو بھی رزق دیندا ہے، تینوں بھی دیندا ہے تے مینوں بھی دیندا ہے، میں تے او دا نام پئی لینی آ بسم اللہ، میں او دا پڑھنی آ پئی کہ جڑا سانو سب نو روزی دین والا پالن والا رب ہے۔ تے اے فرعون دی بیٹی اپنے باپ کول جاندی ہے، اونوں جا کے آندی ہے انہیں آ گل کیتی ہے۔ فرعون آندا اچھا میں پوچھ لینا وا، اینوں پوچھ دے ہاں تو اے گل کیتی ہے؟ اے آندی ہے ہاں فرعون میں اس رب دی تعریف کیتی ہے جڑا رب تیرا بھی ہے تے جڑا رب میرا بھی ہے۔ اے فرعون جڑا غصہ چڑھ گیا، انہیں اپنے حواریاں نو بلایا، آمدہ لے آؤ ایک تانبے دا ایک وڈا دیگ چا لے آؤ، اے دے اندر تیل سٹ دیو، اینو آگ دے اوپر چڑھا دیو، تیل کھولنا شروع ہو جاندہ ہے، تے آمدہ اے گل سن لے اے بی بی تو مینو الہ من لے، میں تیرا رب ہاں، جس رب نو تو ماننی ہے او دا انکار کر دے۔ اے بی بی کی آندی ہے جان جاندی ہے تے جائے، لیکن رب نو میں چھڑ نہیں سکدی، اپنے رب دا دامن نہیں چھڑ سکدی، میں توحید تو نہیں پھر سکدی، میں اس رب دا نام لیندی روانگی جنہیں تینوں بھی پالے ہے، جڑا تینوں بھی روزی دیندا ہے، جڑا مینوں بھی روزی دیندا ہے۔ آخر اے تیل کھولنا شروع ہو جاندہ ہے، اس بی بی دے بچے پکڑ دے، ایک بچے نو سٹ دے، دوجے نو سٹ دے، تے اے بی بی کی آمدی ہے اے فرعون میری ایک خواہش ہے، اگر تو میری خواہش پوری کر دے، اہے کی ہے گالے وے جدوں تو تیل اندر سٹ دویں گا، سانو ساڑ دویں گا، ساڑی کھلڑی تے ساڑی علیحدہ ہو جائے گی، ہڈیاں وکھریاں ہو جان گیاں، ساڑیاں ساریاں ہڈیاں ایک پانڈ چ بن کے کٹھیاں کر کے میرے بچیاں سمیت سانو دفن کر چھڈی، ہڈیاں ساڑیاں کٹھیاں کر دی بس۔ انہوں نے کہا ٹھیک ہے، ایک بچہ سٹے ہے، دوسرا سٹے ہے، تیسرا بچہ چھوٹا انہیں اپنی چھاتی نہ لایا ہے، دودھ پیا پیندہ ہے، تے اے بچے وال ویندیاں نے، تے بچہ کی آمدہ یا امہو، اے میری امی گھبرانا ڈرنا خوف نہ کر، دنیا دے عذاب تے بڑے ہلکے نہیں، آخرت دے بڑے سخت نہیں، ماں اس دیگ دے اندر چھلانگ لگا دے، جنت ساڑا انتظار پہ کر دیئے۔ اللہ اے او مشاتا خاتون جدی خوشبو میرے سونے محمد نو جنت دے اندر پہ فرمایا جنت جی خوشبو پکیدہ خوشبو اے جدی خوشبو میں سنگی نہیں اگے، تو جبریل نے آکھیا ہے او فرعون دی بیٹی دی مشاتا بیوٹی میکر ہے بی بی ہے کہ جنہیں اللہ دا نام فرعون دے دربار چ بھی لیا۔ اللہ اکبر۔ انشاءاللہ اگلا جمعہ اینا ہی الفاظ تو شروع ہوئے گا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔